دوستو تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں اپنا میزبان محمد ساجد۔ دوستو سب سے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساڈی ہر نویں آنے والی ویڈیو تہاڈے تک با آسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ایک چوتھے سوئے مجھ دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں تے بالکل سجے سی ہوئی تے امید کراں گے جانور تہانوں بے حد پسند آئے گا۔ باقی دوستو مالک نوں وی لا کے کیمرامین سر جانور دکھاؤ۔ اے دوستو مجھ اے بالکل سجے سوئی ہوئی ہے، کنے دنوں دی سوئی ہوئی ہے یہ مالک کول پوچھ لینے۔ اے پٹھا دیکھ لو مکمل مجھ دا تے سونا تھن چڈا لگیا ہوا ہے ماشاء اللہ۔ اے دوست دیکھ لو ماشاء اللہ تھوڑا ڈر رہی ہے گوال والی۔ دوستو مجھ گوال چ رکھن واسطے دودھ چنگا دین والی ہے تے اے تھن وی ماشاء اللہ بڑے سونے لگے ہوئے نے۔ پورا لے آؤ تھوڑے کھلے سنگ موڑے ہوئے نے، چور کنڈے ٹائپ بنائے ہوئے نے۔ اے دیکھ لو ہاں کیمرے سے ڈر رہی ہے تے وجود ماشاء اللہ دوستو بڑا ہے مجھ دا تے تھن بھی سونا ہے۔ باقی جیڑی دوستو ڈیٹیل ہے وہ مالک لینے ہیں، جانور آپ تسلی نال دیکھ لیا، انہوں ایک باری ہور گیڑا کڑا دے ہوئے بل آئے اے دوستو مجھ تے ان دا بچہ کتے بنیا ہوا ہے؟ اے والا بچہ بنیا ہوا ہے، اے والا دوستو ان دے مگر کٹا ہے، اے ناڑوا نال ہے، اے دیکھ لو کٹا بھی چنگے ساند ہے۔ باقی جیڑی دوستو ڈیٹیل ہو آپ مالک کو لے لینا۔ آ جاؤ چاچی ماڑا کو بھی آ جاؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چاچی کی نام ہے جی اپنا؟ ارشاد احمد جی۔ ارشاد احمد جی ٹھیک ہو گیا چاچی جی۔ جیڑی مجھ اس دکھائی ہے کنفرم چوتھا سو ہے؟ ہاں جی بالکل ٹھیک ہے، ایک تھوڑے جے کھلے نے تے باقی چوتھا سو ہے۔ چوتھا سو ہے۔ اے تیسرے سو دودھ کنا دین دی ہے؟ اے دین دی 16 17 16 17 16 17۔ بالکل پکا۔ اپ پٹھیاں پٹھیاں دے زمیندار ہیں، تہانوں پتہ سام کنی کی اونی کی دے دودھ ٹھیک ہو گیا۔ تے ہن کنے دنوں دی سوئی ہے؟ اے کل رات سوئی ہے۔ کل رات سوئی ہے بالکل کل رات۔ پہلا بولا کنا کڈیا؟ پہلا بولا کڈیا انہاں نے 9 کلو۔ 9 کلو۔ دوسرا بولا کنا کڈیا؟ دوسرا 5 کلو۔ 5 کلو۔ تیسرا کنا کڈیا؟ 5 کلو۔ ایک ٹائم چوتھا؟ چوتھا تے ہن اج چونی۔ اچھا چوتھی چونی۔ ہاں جی دوستو پہلا سوا بولا دس رہے نے مالک 9 کلو کڈیا، دوسرا بولا کڈیا 5 کلو، تیسرا بھی 5 کلو کڈیا، چوتھا ہن تو ہونا میکسیمم بھی 5 لیٹر دے رہی ہے بچن ایک ٹائم دا۔ ایک ٹائم دا ہاں جی بالکل۔ تے مزید جنہ کو تسی چوندے رہے 16 17 لیٹر دودھ کر دے آئی بالکل۔ جے میں ونڈ ونڈ نو پایا تے بالکل میں 16 17 18 نو کر سکدی۔ ٹھیک ہو گیا۔ تے چوتھا سوا تھوڑے کر دی ہے؟ ہاں جی ٹھیک ہو گیا۔ تے ان دی تو پیار محبت والی قیمت دس تسی سانو؟ جو پیار محبت والی قیمت ہے جی 2,40,000۔ 2,40,000 کی ہے؟ اندے کو مزید پیار محبت ہے؟ میں تھوڑا کم ہو جائے گا؟ ہو جائے تھوڑا کم ہو کرا نہیں نہیں بہت ہو تھوڑا ہو جائے گا۔ ہاں ٹھیک ہو گیا۔ پھر دوستو مالک کو آپ لے لیے 2,40,000 روپیہ ڈیمانڈ کر رہے ہیں جن کے کہتے ہیں پیار محبت بھی کر لا گے۔ اگر اے والی مجھ کسی میرے ویر بھائی پسند آتی ہے تو سارے رابطہ کرے، سارا رابطہ نمبر ہے 0304-9613-234، ساڑا رابطہ نمبر ہے۔ تو مزید دوستو اگلی پلیٹ واسطے سارے چینل کو سبسکرائب کر لو۔ تو امید کرنے والی ویڈیو تمہیں اچھی لگی ہوئے گی۔ ملنے ایک نوی ویڈیو کے نال۔ اللہ حافظ۔